کانو قلیلا من اللیل وقت قرآن دی آواز آئیے جائیں علی ولی کو مننا ہے نا جیڑا زہرا دے دروازے تھے آئے وقت قرآن نے ای بھی دس ہے جو رات کی میں گزرے دے قرآن پڑھا کر لطف اٹھا غور کرنا قرآن دا عادی بڑھنا کانو قلیلا من اللیل ما یہجعون قرآن نے دسے صاحب تقوی اوہن علی والے اوہن حسن اور حسین دا جنہ دامن پکڑے انہ دی بئی نشانی ہے کانو قلیلا من اللیل ما یہجعون او ساری رات بستریاں تے آرام نہیں کریں دے بلکہ تھوڑا سم دینا زیادہ جاگ دینا اللہ دا شکر ادا کریں جو مالک اللہ بستر تے آرام بھی نہیں آنا کینے آرام آوے جو گناہگار بندے کو زہرا جائیں سائیں نصیب فرمائی بھی حسنین کریمین جیسے آقا عطا فرمائنی علی جیسا راہبر عطا فرمائی جڑا جوانانے جنت جیسے بچڑیاں دبا بھائی اچھا غور کرنا او یکی رات سمدے کم میں نا بستر تے کم نظر آنے نا مسلح تے زیادہ نظر آنے کیا دسانے او مسلیاں تے نظر آنے جلے او دے دن رات چھاونیے ولا بھی مسلیاں تے آکے کی کریں دن ہیں جوانا اپنے آپ کو دیکھنا ہے کیا تائیں تے میں یہ عمل کیتے جو ساری رات بستریاں تے نظر آنے ہیں یا قرآن جی میں دسیندہ پائے زیادہ دیر مسلیاں تے نظر آنے ہیں اگر اللہ نے مومن متقی دی بھی ایک کام دی طرف ہیں اشارہ فرمائے کیرا بڑا سونا ہے وَبِالْأَسْحَارِ هُمْ يَسْتَغْفِرُونَ او ایسے مومنین ایسے متقین ایسے اللہ دے خوش نصیب بندن جیلے سہری دا وقت ہوندے والو اللہ دی بارگاہ روندے ہوئے نظر آنے نا چیخ دے ہوئے نظر آنے نا دھاڑا مرین دے ہوئے نظر آنے نا ہم یستغفرون اپنے گناہوں دی معافی مگدے پائے ہونے نا تے میں یہ ترجمہ کر رہا مسلح تے بہ ویندے نا تے ہاتھ اٹھا کے آدھے نا مالک اللہ تائیں تا بڑی عزت عطا فرمائیے تائیں تا علی جیسا رابر دیتا ہے میں غلطی کر بیٹھا سائری دا فائدہ اٹھیں دے ہوئے علی جائیں پیشوا کو وسیلہ بڑھائی بیٹھا میریاں کوتاہیاں معاف فرما غور کرنا او مومنین یہ اللہ نے جو ایسے رابر دیتے ہیں نا قرآن جو دسیندہ پائے ذرا سہری دی عبادت والا لطف اٹھا کے تا دیکھ ہیں جلے سہری دا وقت ہو سی نا تے سیدہ دی غربت جو روشیں علی ولی دی مظلومیت روشیں اوے کربلا دے غریب دیاں 13 یا 12 ضربہ کو روشیں تے کون والے پتہ لگ سی جلے اکھی نوٹیش ہے نا ایندہ آجر کیا مل